عزیزان محترم، ذی قدر حاضرین، سامعین، مخاطبین، مسلمین، موحدین، نہایت احترامات لائق عزیز مسلمان بھائیوں، اللہ جل جلالہ اما نوالہ ات برہانہ اعظم شانہ دے دربار معلا لم یزل لا یزال دے اندر بڑی عاجزی، انکساری، ذلت اور خاری، تضرع اور زاری دے نال دعا ہے، ندا ہے، التجا ہے، صدا ہے کہ خالق کائنات رب الارض والسماوات میرے جیسے ہیج میدان قلیل الفہم طالب العلم نو جمعۃ المبارک دیاں اینا مختصر ساعتاں، گھڑیاں اور لمحات دے اندر صحیح صحیح، فصیح فصیح، وجیح وجیح، حق حق اور سچ سچ کہہ سکنے دی توفیق عنایت فرمائے، اور پھر بعد ازاں مینوں تانوں دعا فریقاں نو نہایت دیانتداری دے نال اس دے اتے عمل پیرا ہو سکنے دی توفیق عطا فرمائے۔ اج جنہاں ہستیاں دا میں ذکر کرن والا ہاں، وہ کوئی معمولی ہستیاں نہیں، وہ ہستیاں نے جیڑیاں میرے تواڈے دنیا دے اتے آن دا سبب بنیاں نے۔ جس طریقے نال انہاں دا مقام مرتبہ بہت بلند ہے، اسی طریقے نال انہاں دی ناراضگی، نافرمانی اور حکم عدولی دا گناہ بھی بہت بڑا ہے۔ قرآن و احادیث دی روشنی دے اندر اگر مطالعہ کیتا جائے تو اللہ احکم الحاکمین نے اپنے تو بعد اگر کسے ہستی دا مقام بیان کیتا ہے تو وہ ہستیاں والدین دیاں نے۔ معاشرہ جس دے اندر تساں تے میں اپنی زندگی دے ساہ پورے پہ کرنے ہاں، والدین دی عظمت نو سمجھیا ہی نہیں، مقام نو پہچانیا ہی نہیں۔ یاد رکھو اے او ہستیاں نے کہ اگر انہاں دی تابع داری، فرما برداری بندہ کر لیندا ہے تے انہاں دے منہ چوں دعا نکل آندی ہے، تے بڑے بڑے اللہ کریم بندے واسطے رستے ہموار کر کے اپنی رحمتاں دا نزول فرما دیندا ہے۔
اور اگر انہاں دے منہ چو بد دعا نکل آوے وقت دا ولی کیوں نہ ہوئے او بھی بد دعا تو بچ سکدا، اس نو بھی پریشانی دا سامنا کرنا پہ جاندا ہے۔ اس لئی اللہ دا قرآن بیان کردا ہے، ذرا درد دل دے نال پوری توجہ دے نال سماعت فرماؤ۔ پہلے رب دا قرآن، اس تو بعد سونے مصطفیٰ دا فرمان، انہاں دلائل دے نال میں تواڈے سامنے اپنی معروضات نو عرض کرنا ہے۔ قرآن کی آندا ہے قَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، اللہ کریم نے فرمایا ہے کہ اللہ نے فیصلہ کر دیتا ہے، تیرے رب نے فیصلہ کیتا ہے۔ قَضَىٰ رَبُّكَ، اللہ جی کیڑا فیصلہ کیتا ہے؟ فرمایا اللہ تعبدوا الا ایاہ، عبادت کرنی ہے تو صرف اور صرف کس دی کرنی ہے؟ بولو بولو، کس دی کرنی ہے؟ معبود کس نو بنانا ہے؟ مسجود حقیقی کس نو بنانا ہے؟ اللہ الغیوب کس نو سمجھنا ہے؟ مختار کل کس نو سمجھنا ہے؟ حاضر ناظر کس نو سمجھنا ہے؟ بگڑیاں بنان والا کس نو سمجھنا ہے؟ ڈوبے بیڑے تارن والا کس نو سمجھنا ہے؟ تیریاں نظراں ہون تے اللہ دے واسطے، تیریاں نیازاں ہون تے اللہ دے واسطے، تیرے چڑھاوے ہون تے اللہ دے واسطے، تیریاں منتاں تے منوتیاں ہون اللہ دے واسطے، تیریاں 11ویں تے 12ویں ہون اللہ دے واسطے، تیرے کونڈے ساٹے چالیے اللہ دے واسطے، تیریاں قولی فعلی مالی جانی لسانی عبادتاں جنیاں بھی ہون اللہ دے واسطے ہون، کیونکہ قضا ربک اللہ تعبدوا الا ایاہ، اے تیرے رب دا فیصلہ ہے۔ تے دوجے نمبر دے اتے وبالوالدین احسانا، اپنے والدین دے نال احسان کرنا ہے، حسن سلوک نال پیش آنا ہے، انہاں دے نال اچھا برتاؤ کرنا ہے۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما، اگر یہ دوویں بڈھے ہو جان یا ان دوواں دے وچوں کوئی ایک بڈھا ہو جاوے، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما، انہاں دے سامنے کلمہ اف آخر دی بھی اجازت کوئی نہیں، گالاں کڈریاں بڑی دور دی گل ہے، اتے کھلو کے چھڑک دینا بڑی دور دی گل ہے، انہاں دیاں اکھاں چ اکھاں پا کے انہاں نوں مندا بول دینا تے بڑی دور دی گل ہے۔ اللہ دا اف ولا تنہرہما، انہاں دے نال اگوں اف بھی نہیں آکھنا، انہاں دی گل دا سختی دے نال جواب بھی نہیں دینا، چے جائے کہ تو تے کھلو کے انج وسے جویں بدر گرجدا پیا ہوندا ہے، نہیں نہیں، اگے فرمایا اف ولا تنہرہما وقل لہما قولا کریما، انجے کر کے اپنی زبان دے وچوں نرم لفظاں دے نال او پاوے گالاں کڈدا پیا ہوے تو جی جی کر کے جواب دے، ماں پیو پاوے
بندہ بول دے پہ ہون تو اپنی نظر نیویاں کر دے ماں پیو تینوں پھکڑی کیوں نہ کر دے پہ ہون تینوں برا بھلائی کیوں نہ کہہ دے پہ ہون اپنی نظر نیویاں کر کے سندا جا کیوں سندا جا کہ تیرے رب دا فیصلہ ہے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا اج نہیں کہ گالا سن کے اج نہیں کہ مندہ سن کے آکھے جی ہوتے وکھرے ہو گئے تے اپنیاں پکان لگ پائے میں سائڈ تے ہو گیا مینوں گل ہی بڑیاں پیندیاں نے میں تے کدی انہاں دے نال نہ فرمانی والا برتاؤ بھی نہیں کیتا میں آنا کہ نہ ملیے تے نہ گلاں سنیے نہ انہاں دے سامنے جائیے تے نہ انہاں دے کولوں گالاں سنیے نہ انہاں دے نال ملاقات ہوے تے نہ انہاں نوں میرے اوتے غصہ آوے اللہ دے نہیں نہیں اج نہیں کرنا وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ اوے اپنے دوویں کندھیاں نوں جھکا دینا ہے جویں بندے دے اوتے بوجھ آندا ہے تے او دے کندھے جھک جاندے نے اوتے بوری چکدا ہے تے او دے کندھے جھک جاندے نے وزنی شے چکدا ہے تے او دے کندھے جھک جاندے نے کیوں جھک جاندے نے کہ انہیں اتنا وزن چکیا ہے اللہ آندا ہے اپنے دوواں کندھیاں نوں ماں پیو دی خدمت دے واسطے انجے جھکا دے وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ تے اج نہ کھیا کر کے نہ تے میرے نال اچھا سلوک نہیں کیتا نہ میرے نال چنگا برتاؤ نہیں کیتا بلکہ اُتا منہ کر کے رب نو آکھیا کر وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ تو انہاں دی انجے طریقے دے نال آپ مدد تے نصرت کر دے رب ارحمہما اللہ تو انہاں دے اوتے انج کر کے رحم کر دے رب ارحمہما اللہ تو انہاں دے نال انج کر کے راضی ہو جا رب ارحمہما کما ربیانی صغیرا جویں میں چھوٹا جہا سا اے میرے نال برتاؤ کر دے رہے اے میرے نال اچھا سلوک کر دے رہے بندیا اپنا پچھلا پاسا ویکھیا کر جوانی تے شباب تے نشے دے اندر آ کے اپنا پچھلا پاسا نہ بھول جایا کر ایک وقت سی کہ تو کمزور سائے تے تیرے ماں پیو کڑیاں جوان سن تو کمزور سائے بول بھی نہیں سہ سکدا تیرے منہ دے وچوں گل بھی کوئی نہیں سی نکلدی تینوں منگن دا بتر بھی نہیں سی آندا اللہ آندا ہے جڑے ویلے میں تینوں ماں دی گود دے اندر لے آندا ماں دے پیر دے وچوں دنیا دے اندر لے آندا تے اللہ نے اعلان کیتا ہے اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون اللہ دے میں تینوں پیدا کیتا ہے تے میں تیرے ذمہ وار ہاں تیری روٹی دا بھی تیرے رزق دا بھی میں ذمہ وار ہاں اللہ تو تے وعدہ کیتا ہے لیکن میں ہن دنیا دے اوتے آیا میں بولن جوگا مینوں پتہ ہی کوئی نہیں مینوں شیواں دے نا ہی نہیں آندے مینوں بولی نہیں آندی اللہ دے پریشان ہون دی ضرورت کوئی نہیں رو پینا تیرا کم میں پریشان میں تیری ماں نو کر دیاں گا او دے دل دے او دے اندر میں دل لی انج کر کے نہ رکھ دیاں گا اجے تو روے گا نہیں اسے ویلے اپنی جھولی دے اندر پا کے تینوں دودھ پیانا شروع کر دے گی لوگ آدھے ہوندے نے کہ گنگے دیاں رمضاں کون جانے جدا کسے نو پتہ نہیں لگدا ہوندا ماں نو پتہ لگ جاندا ہوندا ہے اس وقت اج کل تے نواں دور آ گیا ہے پیمپر لایا تے ساری رات کڈ دتی اے پیمپر شیپر پہلا کوئی نہیں سن ہوندے تے ذرا غور کریا کرو نا اے ہی سردی دیاں راتاں یخ بستہ راتاں ہوندیاں سان تے جڑے ویلے پیشاب بچہ کر دیندا ہے اتنا شفقت والا معاملہ تیرے نال کیتا ہے آپ گلے تھان دے اوتے پے گئی ہے تے تینوں سکی جگہ دے اوتے لٹا دیتا ہے جتھے تو دوجی واری پیشاب کر دیتا ہے تینوں
نو چکیا ہے تے اپنے اتے لٹا دیتا ہے. کدرے میرا بچہ پانی دے اندر یا پیشاب دے اندر اینو سردی نہ لگ جاوے. اپنی سردی دا خیال نہیں کیتا, اپنی گرمی دا خیال نہیں کیتا. انجے کر کے تیرا پیو ہے پاویں سردی دیاں راتاں نے تے پاویں گرمی دے دن نے پاویں سردی دے ایام نے سارا سارا دن باہر جا کے محنتاں تے مزدوریاں کر دے. اگر کوئی بندہ مو پوچھ لیندہ ہو یار دبڑے کیوں چکنے پیا, اپنا گھر باہر کیوں چھڑے آئی, تو سعودیہ کیوں آ گیا ہے, تو کویت کیوں چلا گیا ہے, تو دکان دے ہوتے سویرے سویرے کیوں آنا ہے, تو دبڑا کیوں چکنا ہے, تو مصریاں دا کام کیوں کرنا ہے, تو دکان کیوں کھولنا ہے. تے نال کمدا کمدا آندا یارو کی کریے تو اڈا تے چل جاندا ہے تے میرے نکے نکے بال نے کنا واسطے کمائیاں کر دے اپنی اولاد دے واسطے. کہ ان وقت چلدا گیا ہے کھوا کھوا کے پیا پیا کے ان ایک کڑیل جوان ہویا ہے تے ماں پیو بڈھے ہونے شروع ہو گئے. ان ایک طاقتور ہویا ہے کمزوری تو طاقت والے پاسے آیا ہے تے اے دے ماں پیو طاقت والوں کمزوری والے پاسے چلے گئے. اے بڑھاپے دے اندر چلے گئے, اے نکاح دے اندر چلے گئے. کسے نو گھٹ دسن لگ پیا ہے, کسے نو گھٹ سنن لگ پیا ہے. کی ہویا ہے جی بڈھے ہو گئے نے تے ہن کی ہویا گل کردے تھوڑیاں گلاں دی سمجھ نہیں لگ دی تے ذرا کو پوچھدا ہے ہاں بھائی کی گل کردے پئے ہو تے اگوں پے جاندا ہے ابا تینوں جو سمجھ نہیں لگ دی تے چپ کر کے بیٹھ جایا کر. نہیں اس ویلے اپنا بچپن یاد کریا کر جڑے ویلے تو پوچھنا سا ابا آ کیڑی شے وے اولے دوجی واری بھی دسدا ہے, تیجی واری بھی دسدا ہے, چوتھی واری بھی دسدا ہے. تیرے منہ تے چن نہیں ماردا جڑے ویلے تو چوتھی پنجویں واری پوچھنا ہے تے تیرا منہ چم کے اپنے نال بھی لیندا ہے تے دسدا ہے پتر اے فلانی شے. پھر تو پوچھنا ہے بچپنا جوئے بار بار پوچھنا ہے تے تیرا پیو بار بار تینوں دس دیندا ہے, تیری ماں بار بار تینوں دس دیندی ہے تے اج اونوں اچا سنیا جاندا ہے. اج بڑھاپے دی حالت دے اندر چلا گیا ہے, اونوں چھڑکنا شروع کر دینا ہے, اونوں انے تینوں سمجھ نہیں لگدی تے چپ کر. نہیں نہیں واخفض لهما جناح الذل من الرحمہ اے یہ نہ کریا کر بلکہ وقر رب ارحمہما کما ربیانی صغیرا. تے جڑی ماں تینوں رات پاسے پرتدی رہی ہے اج کیوں جا ویلا آ گیا ہے اساں اپنیاں اکھاں نال کئیاں پتراں نو اپنیاں ماواں نو گالاں کڈدیاں ویکھیا ہے, کتی تک آندیاں ویکھیا ہے تے حتیٰ کہ لڑائی ہو پئی ہے دنیا دے اوتے ہور کوئی پتر بھی کوئی نہیں, کلا کلا پتر ہے تے تکے تے ٹھڈے مار کے اپنی ماں نو گھروں کڈ دیندا ہے کہ لوکاں دیاں ماواں تے مر جاندیاں نے ساڈی ماں نو موت بھی نہیں آندی. او یارو اے دنیا دار الجزاء ہے, اے دنیا دار العمل ہے, دار الجزاء نہیں. اگر اے دار الجزاء ہوندی تے جس وقت اے اپنے ماں نو گھروں کڈنا سی پیا زمین پھٹ جاندی اے زندہ ہی دفن ہو جاندا. اتنا سخت گناہ ہے اپنے ماں تے پیو دی نافرمانی کرن دا, لیکن ماما دے دل ویکھیا کر تکے ٹھڈے مار کے تو گھروں کڈ دینا ہے. ایڈے موٹے موٹے اتھرو نالے روندی پئی ہوندی ہے تے نالے اتا منہ کر کے ہوندی ہے یا اللہ ایڈے کولو جو ہو سکے اینے میرے نال کیتا ہے لیکن تو ایڈے نال نہ کچھ کری. اللہ تو اینوں دکھا دا منہ نہ وکھائی. تعالی کریم نے فرمایا واخفض لهما جناح الذل من الرحمہ وقل رب ارحمهما كما ربياني صغيرا. بخاری شریف دی حدیث ہے اللہ دے پاک پیغمبر آکھو صلی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اج کر کے لیٹے نے اچانک اٹھے تے آکھن لگے او بھائیو گل سنو نا میں تانوں وڈے تو وڈا گناہ نہ دساں کہ سب تو وڈا گناہ کیڑا ہے. صحابہ آکھن لگے دسو یا رسول اللہ سب تو وڈا گناہ کیڑا ہے.
فرمایا الاشراک باللہ، اللہ دے نال شرک کرنا سب تو وڈا کیے گناہ ہے، اللہ دے نال شرک کرنا سب تو وڈا گناہ ہے، الاشراک باللہ۔ تے دوجے نمبر دے اوتے اللہ نے پاک پیغمبر نے فرمایا حقوق الوالدین، اٹھاؤ بخاری دے اندر حدیث موجود ہے، فرمایا حقوق الوالدین، زنا بڑا وڈا گناہ ہے، لیکن اللہ دے پیغمبر نے دوجے نمبر تے زنا دا تذکرہ نہیں کیتا۔ ڈکیتی بڑا وڈا گناہ ہے، لیکن دوجے نمبر تے اللہ دے پیغمبر نے ڈکیتی دا تذکرہ نہیں کیتا۔ اللہ دے نال شرک تو بعد اے چوری بڑا وڈا گناہ ہے، لیکن اللہ دے پیغمبر نے چوری دا تذکرہ نہیں کیتا۔ گانے سننا بڑا وڈا گناہ ہے، لیکن اللہ دے پاک پیغمبر نے گانے سنن والے دی مذمت نہیں بیان کی تھی۔ قتل کر دینا بڑا وڈا گناہ ہے، لیکن اللہ دے پاک پیغمبر نے قاتل دی مذمت بیان نہیں کی تھی، بلکہ دوجے نمبر تے فرمایا حقوق الوالدین، سب نالوں وڈا گناہ دوجے نمبر دے ہوتے ماں پیو دی نافرمانی ہے۔ او بھائیو بچیا کرو ماں پیو دیا بددعاواں دے کرو، ماں پیو دی نافرمانی دے کرو، اج نہ ہوئے کہ تیریاں کیتیاں عبادتاں ساریاں ضائع ہو جان، اج نہ ہوئے کہ تیرے کیتے عمل سارے ضائع ہو جان تے تینوں ماں دی بددعا دا سامنا کرنا پے جاوے۔ اے بھاوے وقت دا ولی کیوں نہ ہوئے، وقت دا تہجد گزاری کیوں نہ ہوئے، وقت دا خطیبی کیوں نہ ہوئے، وقت دا مولوی کیوں نہ ہوئے، لیکن جس وقت ماں تے پیو دی بددعا لگدی ہے تے پھر انہوں پریشانیاں دا سامنا کرنا پے جاندا ہے۔ آؤ اللہ دا ایک ولی ہے، اے جریج نام دا بندہ ہے، اپنی کٹیا دے اندر بیٹھ کے اللہ اللہ کردا پیا ہوندا ہے، اتنی کو اللہ دے نال لاؤ لگا لیا ہے، اتنی اللہ دے نال دن راتی صبح شام اللہ ہی اللہ دیا عبادت بے ریاستہ پہ کردا ہے، اپنی جگہ ایک مختص کر لئیے، اپنی ایک خاص جگہ بنا کے او دے تے بہ گیا ہے تے اللہ دیا عبادت پہ کردا ہے، نفل پہ پڑھدا ہے، ذکر اذکار پہ کردا ہے، کردیاں دن گزر دینے پائے۔ ایک دن دی ماں دا ملن تے دل کیتا ہے، ماں آئیے او دی کٹیا دے باہر کھلو کے انہیں آواز ماری، اکھ لگی یا جریج، او جریج میری گل تے سنے نا، اے اپنی عبادت دے اندر مصروف ہے، دل دے اندر سوچے ہے کہ ماں چلو مل لیندیا، اے میں ذرا کو نفل جڑے پڑھنا پیا اے پورے کر لواں۔ ماں واپس چلی گئی ہے، دوجی واری پھر ماں آئی ہے، پھر یہی معاملہ بنیا تے واپس چلی گئی ہے، تیسری واری ماں نے آ کے آواز ماری ہے یا جریج، ذرا کو 2 منٹ دے واسطے تساں تے میں اپنا بھی محاسبہ کریے نا۔ اے ماں واجہ پہ مار دیے تے پتر اگے نیٹ نہیں پیا چلاندا، پتر عبادت پیا کردا ہے، اے پتر پب جی نہیں پیا کھیڑدا، پتر عبادت پیا کردا ہے، اے پتر گالم گلوچ نہیں پیا کردا بلکہ اللہ نو راضی پیا کردا ہے، اے پتر قرآن دیا پتر تلاوت پیا کردا ہے تے رب نو راضی پیا کردا ہے، لیکن عبادت دے اندر مصروف ہے۔ تے اج کل کی ہے ماں واجہ مارتی رہندی ہے، لیکن اے آندا جی کھلو جا میرا کو کم مک لین دے، اے واجہ مارتی رہندی ہے، کم تے ختم ہو جاندا ہے، لیکن اے اپنے بسترے تو ہلن واسطے تیار نہیں ہوندا، حالانکہ کردا بھی اللہ دی نافرمانی پیا ہوندا ہے، لیکن ادھر ویکھو اے اللہ دی نافرمانی نہیں کردا پیا بلکہ نفل پیا پڑھدا ہے، رب نو راضی پیا کردا ہے، اللہ دے نال یاری لائی سو، اللہ دا پکا ولی ہے، اللہ دا سچا ولی ہے، لیکن ماں نے آواز ماری ہے پھر بھی اگوں جواب نہیں دیتا، اللہ دے نال عبادت دے اندر مشغول ہے تے چلدیاں ماں آکھن لگی اللہ کرے اونی دیر تک تینوں موت نہ آوے جتنی دیر تک کو کسے زانیہ دا منہ نہ ویکھ لویں۔
अज तेनू मेरे आन दा मुल ही कोई नहीं पिया, तू अपने काम दे अंदर मस्त है। इन्नी गल कीती ते मां चली गई है, लेकिन जुरैज ने एक गल सुन लई है। वक्त गुजरदा गया, अचानक इबादत के अंदर मशगूल है। लोग आए, उन्हें आके ठुड्डे मारने शुरू कर दिते, उन्होंने मुक्के कुसुंदे ते चपेड़ा मारनिया शुरू कर दित्तियां। मारदिया ये बंदा परेशान होया, ओदी कुटिया जेड़ी बनाई वो भी ठा दी। आखन लगे एक ही प्या करना है, लोगों को झांसा दिता ही कि मैं बुजुर्ग हाँ, मैं ते अल्लाह दा वली हाँ, ते विचों तेरे करतूत की हो जाए ने। आखन लगा यारो होया की है, मैनू दसो ते सही ना, होया की है, गल की हुई है, क्यों मैनू मार दियो, मेरा कसूर की है। अख लगे गल लेवे फलाओ जेड़ी औरत बैठी है, यदि गोद दे अंदर जेड़ा बच्चा है, ये औरत आंदी है कि इस जुरेज ने मेरे नाल बदकारी की है, ओदे रिजल्ट दे अंदर ए बच्चा पैदा होया है। उता मुंह करके रोया ते आखन लगा यारो गल लेवे, कसूर तुहाडा भी नहीं, कसूर मेरा भी नहीं। ऐ जेड़े मां दी जुबान दे विचों जुमले निकले सार वो अज पूरे हो गए ने। अज मैनू इहदा मुंह जानिया दा वेखना पै गया है। अख लगा ए बच्चे नूं उरा लैके आओ, जेड़े वेले बच्चे नूं चुक के लिआंदा है, इंज अपनी गोद दे अंदर बिठाया, इंज करके उत्ता ओदे पेट दे उत्ते उंगली रख के अल्लाह दा वली आखन लगा हाला बच्चे बोलदे नहीं होंदे, लेकिन अल्लाह दा वली है, मां दी बददुआ लग गई है, हुण अल्लाह इसदियां हिफाजत करन लगा है। इंज करके उंगली रखी ते आखन लगा गल सुन, अल्लाह दे हुक्म दे नाल बोल के दस के तेरा बाप कौन है। इतनी गल करन दी देर बच्चा बोलिया ते आखन लगा ओ फलां चरवाहा जेड़ा है वो मेरा बाप है, तू मेरा बाप नहीं। वो जेड़े लोग सज्जे खब्बे वाले आखन लगे यार साडे कोलों गलती हुई है, जेड़े चपेड़ा ते मुक्के पे मारदे सन हाथ बन के आखन लगे यारा साडे कोलों गलती हुई है, सानू पता नहीं लगा, असी तेरी इस कुटिया नू चांदी दा बना देने आ। आखन लगा नहीं ओ नहीं, कुटिया होवे ते भावें विलायत होवे, किसे काम दी नहीं अगर मां प्यो राजी नहीं। वेखो अल्लाह दा वली है, लेकिन मां प्यो की ना फरमानी की वजह तो उन्होंने सामना करना पै गया कि नहीं करना पै गया। 2 मिनट वास्ते सोचो, लम्हा फिक्री है। अजकल असा मां प्यो की किन्नी को सुनने तो किन्नी को अहमियत देने, मां प्यो की कल कितनी को अहमियत देने। अगर ते अहमियत देने तो अल्लाह नू आखना चाहिए उता मुँह करके सानू कि अल्हम्दुलिल्लाह या अल्लाह तेरा शुक्र है कि तू सानू माँ प्यो का फर्मा बरदार बनाया है। ते अगर नहीं, 2 मिनट के वास्ते सोचो, अगर माँ प्यो ने क़यामत वाले दिन दावा दायर कर दिता, साढ़े कोल की जवाब है, असी अल्लाह नू की जवाब देंगे, की मुँह विखावांगे। और फिर अल्लाह दे पाक पैगंबर दुनिया के उत्ते आए तो दुर्रे यतीम जिस वक्त उता होए चंद साल दे ते माँ भी चली गई, लेकिन माँ प्यो का अदब ते एहतराम किवें करके अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सिखाया है। आओ अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमा, सहाबाए कराम दी महफिल दे अंदर मजलिस लगी, सारे सहाबाए कराम बैठे, एक बीबी आई है बड़ी नहीफ जई कमजोर जई, अल्लाह दे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी जगह तो उठे ने, सदके जाइए एक कौन ने रस्ते दे अंदर आंदिया दरख्त जिन्नू सलामियां करन ए ओ अल्लाह दा महबूब है। अल्लाह दे पाक पैगंबर अपनी जगह तो उठ पाए, सहाबाए कराम मंजर पर रहंदे ने सुभान अल्लाह। अल्लाह दे पाक पैगंबर दे कोल जेड़े वेले ओ बीबी ते माई आई है, अल्लाह दे पैगंबर ने या अय्यो अल मुज़म्मिल वाली कमली उतार के अपने मोढ़ियां तो ला के थल्ले जमीन ते बिछा दी है, ते अगे तो सानू हो के बैठे ते माई नू ओदे उत्ते बिठा दिता है, ते जेड़े वेले गल्लां बातां कीतियां थोड़ी देर दे बाद माई चली गई है। सहाबा हैरान ते परेशान होए, अल्लाह दे पाक पैगंबर जी ये एडी खुश किस्मत खातून कौन है, ये एडी कर्मा वाली बीबी कौन है जिन्हें
تے تسا اپنی چادر بچھا دیتی ہے۔ اللہ دے پاک پیغمبر حق صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے او یارو کہ میری رضائی ماں حلیمہ سعدیہ ہے جیڑی میں نو دودھ پیاندی رہی ہے۔ انج کر کے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ادب تے احترام دسیا ہے۔ ایک اور حدیث ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ دے پاک پیغمبر نے فرمایا الجنت جنت تحت اقدام امہاتہا، او لوگو تہاڈی جنت ماں دیاں قدماں دے تھلے وے۔ کی مطلب ہے اگر ماں نو راضی کر لو گے تے اللہ تانوں جنت دے دے گا، ماں دی فرما برداری کر لو گے تے اللہ تانوں جنت دے دے گا۔ دوسری حدیث دے اندر اللہ نے پاک پیغمبر نے فرمایا اوسط ابواب الجنہ، اوے لوگو جنت دا درمیانی دروازہ جیڑا ہے او بندے دا باپ ہے۔ اگر بندے دا باپ اودے نال راضی ہے تے وہ جنت دے اندر چلا جائے گا، اگر وہ دا والد اودے نال راضی نہیں بندہ جنت دے اندر جا سکدا۔ تا اللہ دے پاک پیغمبر نے فرمایا رضا ربی فی رضا الوالد وسخط ربی فی سخط الوالد، جدے نال بندے دا والد راضی ہے اودے نال رب راضی ہے، تے جدے نال بندے دا والد ناراض ہے اودے نال رب بھی ناراض ہے۔ رضا ربی فی رضا الوالد وسخط ربی فی سخط الوالد۔ اج بھائیو اپنی نمازاں دے اوتے مان نہ کریا کر، اپنے پیسیاں دے اوتے مان نہ کریا کر، اپنی چدراہٹ دے اوتے مان نہ کریا کر، اپنی وزارت دے اوتے مان نہ کریا کر، اپنی صدارت دے اوتے مان نہ کریا کر، اپنی خطابت دے اوتے مان نہ کریا کر، اپنے جاہو جلال دے اوتے مان نہ کریا کر، بلکہ انہاں دا ادب تے احترام کریا کر۔ اللہ تینوں دنیا دے اندر ہور عزتاں دے دے گا، اے تے دنیا دا معاملہ ہے، تینوں کل قیامت والا دن ہوئے گا۔ بنی اسرائیل دی روایت ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بیان کی تھی ہے موسیٰ علیہ السلام اللہ دا پیغمبر ہے، جلیل القدر پیغمبر ہے، کلیم اللہ پیغمبر ہے۔ اللہ نواک لگا اللہ جی میری ایک خواہش ہے، منو اے تے دس کہ جنت دے اندر میرا ساتھی کون ہوئے گا؟ توجہ ہے، کون پہ پوچھتا ہے؟ اللہ دا پیغمبر۔ کون پہ پوچھتا ہے؟ ولی نہیں، غوث قطب ابدال نہیں، عابد زاہد نہیں، اللہ دا ولی ہے نہیں، اللہ دا نبی ہے۔ جی ہاں، ایک کائنات دے ولی کٹھے کرو، غوث کٹھے کرو، قطب کٹھے کرو، نبی دی ذات دا مقابلہ ہو سکتا ہے؟ کائنات دا چناؤ ہے اللہ دے ولی، ٹھیک ہے، کائنات دا چناؤ ہے اللہ دے عابد، ٹھیک ہے، کائنات دا چناؤ ہے زاہد، ٹھیک ہے، کائنات دا چناؤ ہے شب زندہ دار، کائنات دا چناؤ ہے تہجد گزار۔ نیکی کر لینا بڑی گل ہوندی ہے اور وہی کر سکتا ہے جنہوں کون توفیق دے وے، لیکن انہاں عابدین زاہدین دا ساری کائنات دا چناؤ ہے تو انبیاء دی جماعت ہے، انبیاء دی جماعت دے وچوں موسیٰ علیہ السلام تے اللہ نو کی بیانے نے کہ یا اللہ قیامت والے دن جنت دے اندر میرا ساتھی کون ہوئے گا؟ امن وخات ہے صحیح فرمایا سفر کرو تھوڑا جا، او فلانی جگہ دے اتے ایک کسائی ہے، او جنت دے اندر تہاڈا ساتھی ہوئے گا۔ موسیٰ علیہ السلام بڑے حیران کہ یارو عام جا ایک کسائی بندہ تے میرے کول بھی نہیں دور، او میرا جنت دے اندر ساتھی ہوئے گا۔ آخر کار او دا عمل کی ہے، او دا عمل کی ویکھیے تے صحیح نا، او دا عمل کی ہے کہ اللہ نے انہوں اتنا مقام دیتا ہے کہ قیامت والے دن جنت دے اندر نبیاں دا ساتھ ملے گا۔ سبحان اللہ۔ نکلے موسیٰ علیہ السلام جا کے وہ سامنے بیٹھے، وہ کسائی گوشت ویچتا پیا۔ حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا کہ ہو سکتا ہے یہ لوگوں زیادہ دینا ہوئے، یہ تولدا ہوئے تے
تے لوکاں نو گوشت زیادہ دے دیندا ہوئے، ہو سکدا ہے انج ہوندا ہوئے، لیکن انج ہوندا نہیں، او پورا پورا تولدا ہے، زیادہ نہیں تولدا۔ ویکھن لگے ایک ذکر اذکار کردا ہے تے او بھی نہیں کردا پیا، ایک نماز دا ٹائم ہے تے صرف اپنی پڑھ کے آ گیا ہے، کوئی زیادہ لمبیاں چوڑیاں نفلاں دے اندر بھی نہیں پے گیا، کوئی ایڈیاں لمبیاں چوڑیاں رکعتاں بھی کوئی نہیں پڑھدا پیا، نہ کوئی ذکر اذکار کردا پیا۔ حضرت موسیٰ علیہ السلام دا تجسس ود گیا ہے، آخر کار یہ کیڑا عمل ہے جڑا اتنا محبوب ہویا ہے۔ چلیا موسیٰ علیہ السلام ویندے گئے، آخر کار انہیں گوشت سارا بیچ لیا ہے، ایک تھوڑا جہا بڑا سونا جہا پیس لے کے گوشت دا اپنے کپڑے دے اندر لپیٹ لیا ہے تے دکان اپنی بند کر کے پھٹا شٹا جو بھی سی واپس گھر جان لگا ہے۔ موسیٰ علیہ السلام انہیں اگے کھلو گئے، اکل گئے یار میں مسافر ہاں، میں تیرے گھر دے اندر رات رہنا چاہنا۔ موسیٰ علیہ السلام نے سوچیا ہو سکتا ہے رات نو کوئی انج دا عمل کرتا ہوئے جڑا رب نو ایڈا چنگا لگا ہے، دنے تے مینوں ایڈا کوئی عمل نظر انج کر کے دا آیا نہیں، رات ہوئی ہے تے گھر دے اندر چلا گیا ہے۔ موسیٰ علیہ السلام نو نال لے گیا، اندر جی یا بسم اللہ آؤ چلیے میں تھوڑی مہمان نوازی کراں گا، آ جاؤ۔ گھر دے اندر لے گیا ہے، گھر دے اندر جا کے کی ویکھیا ہے موسیٰ علیہ السلام نے کہ ایک نکر دے اندر نحیف جئی کمزور جئی عورت ہے، میں بہ گیا وہاں منوں دا انتظار کرو تہاڈا بھی بندوبست کر دینا، مینوں بٹھا کے تے چلا گیا ہے، جا کے وہ گوشت لے کے اودی یخنی جئی بنائی ہے، بنا کے چھوٹے چھوٹے ذرے کر کے ماں دے کول لے گئے، اپنی ماں دے کول او نکر دے اندر جڑی بی بی پئی ہے، جا کے انہوں انج کر کے پیانا شروع کیتا ہے، ہتھاں دے اوتے اندر حرکت کوئی نہیں، اکھاں دے وچوں دیکھ سکدی کوئی نہیں، انج کر کے ٹٹوندی ہے، انج کر کے ہتھاں دے نال ٹوندی ہے تے انہوں پتہ لگ گیا جی میرا پتر آ گیا ہے، اور اپنا پتر جڑا ہے اپنے ہتھاں دے نال ماں نوں کھوانا تے پیانا شروع کیتا ہے، تے ماں نے اشارہ کیتا جی میں رج گئی ہاں، تے انہیں منہ صاف کیتا ہے ماں دا، تے جسے ویلے پیچھا پڑتے ہیں موسیٰ علیہ السلام نے کیا میں اس مائی دے ہونٹ ہل دے ویکھے، او دی زبان حرکت کر دی ویکھی، ہونٹ ہل دے ویکھے، میں قریب ہویا کہ مائی گلنا کی کر دیئے، نکاحت کمزوری دی وجہ تو اس مائی دے کولو اچھی بولیا بھی نہیں پیا جانا، لیکن نیڑے ہو کے جڑے ویلے کن لائے اس ویلے او مائی پئی آندی ہے او اللہ تینوں قیامت والے دن موسیٰ پیغمبر دا ساتھی بنائے۔ اس ماں دی دعا نے ایڈا تار دیتا ہے، حالت کسائی ہے کساب ہے، کوئی عمل بھی جدا کوئی نہیں، لیکن ماں دی تابعداری ماں دی خدمت دی وجہ تو مقام انج کر کے نہ ملیا ہے کہ جنت دے اندر اللہ کریم نے موسیٰ پیغمبر دا ساتھی بنا دیتا ہے۔ یہ دعا دا اثر ہے، دعاواں لیا کرو ماں پیو دے کولو، خوش قسمت ہو بندے وہ مولویاں نو تے جا کے آندے ہو میرے لئی دعا کریا جے، پیرانو جا کے آندے ہو میرے لئی دعا کریا جے، لیکن رب نے تواڈے گھر دو پیر انج کر کے دے رکھے نے جنہ دی رب بھی خالی واپس نہیں لٹانا۔ باہر ترلے منتا کرنے دی بجائے گھر ترلے منتا کریا کر، گوڑے گٹے پھاڑ کے ماں پیو نو آکھیا کر میرے واسطے دعا کرو، اگر میرے کو غلطی ہو گئی ہے تو منو معافی دے دیو، اللہ نو آکھو یا اللہ ساڈے اوتے راضی ہو جا، ساڈے حال دے اوتے رحم کر۔ ماں پیو نو راضی کرنا تیرا کام ہے، رحمت دا نزول کر دینا اللہ دی ذات دا کام ہے۔ اور اگر انج نہ ہویا وقت دا صحابی کیوں نہ ہوئے، یاد رکھو صحابیت دا مقام چھوٹا مقام نہیں جے، اے عبادتاں دے نال ریاستاں دے نال سخاوتاں دے نال تلاوتاں دے نال حاصل نہیں ہوندا، ایک کسبی مقام ہے، انج کر کے دا مقام اے نہیں کہ بندہ کوشش کرے تو پھر حاصل ہوتا ہے، ایک کسبی مقام نہیں، ایک وہبی مقام ہے، اے اس نو عطا ہوتا ہے جس کو کون عطا کرے؟ اللہ عطا کرے۔ صحابی ہے یہ دی ماں ناراض ہے، اپنے والوں صحابی نے کوئی انج کر کے کام نہیں کیتا کہ والدہ ناراض ہوئے، لیکن والدہ دے دل دے اندر گل آ گئی
وہ ناراض ہو گئے. جڑے ناراض ہوئیے سچا صحابی پکا صحابی اللہ دے پاک پیغمبر دے پیچھے نمازہ پڑھن والا اللہ دے پاک پیغمبر دی مجلس دے اندر بہن والا صف اول دا نمازی ہے حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ. غور دے نال نوجوانوں میری گل سنیا جے اے صحابی رسول بڑا تہجد گزارے بڑا عابد بڑا زاہد اے او بندہ جنہوں دنیا دے ہوتے اللہ نے اعلان کر دیتا ہے رضی اللہ عنہم ورسول عنہ. اللہ دا میں انہاں تے راضی ہو گیا تے اے میرے تے راضی ہو گئے. ذرا دل دیاں گہرائیاں نال توجہ کرنی ہے. آخری وقت آیا ہے حضرت علقمہ رضی اللہ تعالی عنہ دا جان نکلتی نہیں پئی زبان دے تے کلمہ جاری نہیں پیا ہوندا. یہ اضطراری کیفیت پیدا ہوئی حضرت علقمہ دی. لوکی گئے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول یا رسول اللہ تہاڈا اپنا ساتھی ہے علقمہ او دی جان نہیں نکلتی پئی او ماں پیو نو تنگ کرن والے ہو تہاڈے واسطے لمحہ فکری ہے ماں پیو نو ستان والے ہو. ذرا غور دے نال میری گل سنیا جے درد دل نے انہوں اپنے دل دے اندر جگہ دیا جے یہ نہ ہوئے کہ اسی نا فرمانی کردیاں دنیا تو لگے جائیے نہ دنیا دے اندر ساڈا کچھ بنے نہ آخرت دے اندر. اس لئے غور کرو صحابی رسول حضرت علقمہ رضی اللہ تعالی عنہ اللہ نے پاک پیغمبر دا سچا صحابی ہے. بندے گئے تے جا کے آکھ لگے اللہ نے پاک پیغمبر جی وہ دی جان نہیں نکلنی پئی زبان دے تے کلمہ جاری نہیں ہوتا پیا. اللہ دے پاک پیغمبر آئے تے آ کے آکھ لگے وہ دیکھی کیفیت اضطراری کیفیت حضرت علقمہ دی. آکھ لگے گل سنو میری یارو اے دے ماں پیو زندہ نے کہ نہیں. آکھ لگے یا رسول اللہ اے دی ماں زندہ ہے جاؤ نظر آئے دی ماں نو بلا کے لے آؤ نا. جڑے ویلے دی ماں نو بلایا گیا ہے تے آئیے والدہ دے کولو پوچھیا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے آیا تو علقمہ دے نال ناراض ہے. ماں کہ لگی جی یا اللہ دے پیغمبر میں دے نال ناراض انہیں میں نو ستایا ہی بڑا ہے انہیں میں نو تنگ ہی بڑا کیتا ہے. حالا ماں ہے انج دی گل کوئی نہیں صحابی رسول ہے لیکن ماں دا دل دکھے ہے تے ماں اللہ دے پاک پیغمبر نو شکایتہ پہ کر دیئے اندیے انہیں نو ترجیح نہیں دیندہ بلکہ اپنی بیوی نو ترجیح دیندہ ہے. اس وجہ تو میں دے نال ناراض ہاں. اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے بی بی اللہ دا واسطہ یہ نو معاف کر دے نہیں تے یہ دی زبان دے ہوتے کلمہ جاری نہیں ہونا. اللہ دے پاک پیغمبر بھی ویندے پائے صحابہ کرام بھی تے مائی کیا دیئے یا رسول اللہ میں نو معاف نہیں کرنا. صحابہ دیا چیکاں نکل گئیاں جڑے کول کھلو کے ویندے نے پائے انہاں بھی ترلے تے منتاں مائی دیا کیتیاں تے آکھ لگے اماں جی معاف کر دیو نا اپنے پتر نو. ماں آندی ہے میں نو معاف نہیں کرنا. اللہ دے پاک پیغمبر نے فرمایا ماں تو تینو تیری مرضی دی مالک ہے میں تینو حکم نہیں دیندا کہ کدھر تو گناہگار نہ ہو جاوے میں تینو مشورہ دینا کہ تو انو معاف کر دے. آکھ لگی یا رسول اللہ تہاڈا حکم ہوئے تو میں ہنے معاف کر دینی ہاں اگر مشورہ ہے تو میں انو معاف نہیں کرنا. اللہ دے پاک پیغمبر نے فرمایا بی بی گل وے کر دے معاف انو. آخری وقت علقمہ دا کہ انج نہ ہوئے ایتھے بھی زبان تے کلمہ جاری نہ ہوئے اللہ بھی انو پکڑ ہو جاوے. لیکن جڑے ویلے دیکھیا کہ ماں دا دل نرم نہیں ہویا اللہ دے پاک پیغمبر نے فرمایا جاؤ نہ لکڑیاں لے کے آؤ اج اساں تے بڑے دیدہ دلیری دے نال نافرمانی کرنے ہاں لیکن اے منظر بھی ویکھو کائنات دا امام پیغمبر کول کھلوتا ہے صحابہ کرام چار چفیرے کھلوتے نے لیکن روح نہیں نکلتی پئی زبان تے کلمہ جاری نہیں ہوندا پیا. اللہ دے پاک پیغمبر نے فرمایا او بلال 4-5 بندے لے جا نال تے جا کے بالر کٹھا کر کے لے آؤ.
کھلوتی ماں حیران پریشان ہوئی، آکھ لگی یا رسول اللہ تسا کی کرنا ہے بالن دا، تنو کادی ضرورت ہے بالن دی؟ آکھ لگے تیریاں اکھاں دے سامنے تیرے پتر ہوئے تے زندہ جلا دینا ہے۔ اس ویلے اندروں ماں دی مامتا نو جوش آیا ہے، اس یہ نہیں ویکھیا کہ میرے نافرمانیاں کنیاں کو کیتیاں۔ اس ویلے اک لگی نہیں یا رسول اللہ نہیں انج نہیں، تسا زمین دے اتے گواہ ہو جاؤ، رب عرش بری دے اتے گواہ ہو جائے، میں علقمہ نو معاف کیتا ہے۔ ادھر ماں دی زبان دے وچوں جملہ نکلے ہے کہ میں علقمہ نو معاف کیتا ہے۔ وہ تو علقمہ آکھن لگا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ یہ کوئی عام بندہ نہیں، صحابی رسول ہے۔ ذرا تسا تے میں اپنا محاسبہ کریے، اج دی جمعۃ المبارک دی بابرکت نشست ہے، میں قرآن و حدیث دی روشنی دے اندر تواڈے سامنے گلاں گوش گزار کیتیاں، میرے نال نہیں رب نال وعدہ کرو، پکا تحیہ کرو کہ جدے ماں پیو او دے نال ناراض نے وہ اج جمعے تو بعد جا کے انہاں دے کولوں معافی منگن گے۔ سارے بندے اللہ دے نال وعدہ کرو، میرے نال نہیں۔ میں اے نہیں آندا ہاتھ کھڑے کرو، میں اے نہیں آندا میرے نال وعدہ کرو، میں آندا خانہ خدا دے اندر بیٹھ کے اپنے رب دے نال وعدہ کرو، اور آج تو بعد تحیہ کر لو، جو مرضی ہو جائے، جس طرح مرضی ہو جائے، اسی اپنے والدین کی نافرمانی نہیں کریں گے، سب تو زیادہ ترجیح دیاں گے اپنے والدین نو دیاں گے، سب تو زیادہ آنکھیں لگا گے اپنے والدین دے لگا گے۔ اللہ سانو اپنے والدین دا فرما بردار بنا دے۔